شنائی تے مکے وچ چن چڑھیا وہ سونیا میں کوئی توڑا سناواں تے تو نہ بول تیری مرضی میں کوئی مایا سناواں تے تو اٹھ کے ٹر جا تیری مرضی میں بھی کوئی او جی گل کراں تے تو چلا جا تیری مرضی لیکن میں جو پیغمبر دی عظمت دے ترانے پیا گانا وا جندا نوری مکھڑا ویکھن نوں جنت دیاں حوراں بھی ترسدیاں رہندیاں نے اللہ کیوں نہیں ہو پڑھدا کیوں نہیں ہو پڑھدا میرے پیغمبر دا نام سن کے درود پڑھ شان سن کے سبحان اللہ کہنا ایک اور گل میں تواڈے نال کرنا چاہنا وا تسی کہو گے مولانا بار بار سبحان اللہ کوارے نے ایندا بڑا بڑا فائدہ ہوئے گا جے تیری سمجھ اندر آئے اے دیکھو نہ جدوں دا پروگرام چھڑیا 1 بج گیا بلکہ ایک تو تے وقت جاری آئے تسی قرآن سن دیو تے کہندے ہو سبحان اللہ میرے پیغمبر دی نعت سن دیو تے کہندے ہو سبحان اللہ کوئی گل چنگی لگدی ہے تے کہندے ہو سبحان اللہ اللہ اکبر پہلے میرے تو پہلا کئی علماء کرام بیان کر رہے سن اس تو بعد اور کئی بیان کرن گے اس تو بعد اور کوئی بیان کرن گے وہ ادھر ویکھو کون آ گیا ہے صاحب قاری صاحب آ گئے نے اللہ اکبر اللہ نے قربان جاواں میرے بل ویکھو ہن ذرا اللہ اکبر اللہ تسی قرآن کا سن دیو قرآن سن کے کہندے ہو سبحان اللہ میرے پیغمبر دی نعت سن کے کہندے ہو سبحان اللہ کوئی گل چنگی لگدی ہے تے کہندے ہو سبحان اللہ او فیصلہ بادیا جانے سبحان اللہ دا معنی کی ہے سبحان اللہ دا معنی اللہ تو پاک ہے اللہ تو پاک ہے اللہ تو پاک اینیاں زباناں جو رب نو کہہ رہی نے اللہ تو پاک ہے اللہ تو پاک ہے اللہ تو پاک ہے میرا ایمان اس بات دا تقاضا کردا ہے میرے دل دا تیقن بات دسدا پیا ہے جلسہ مک جائے گا تسی گھراں نوں جاندے ہو گے آسماناں تو آدانگیوں فیصلہ بدیو ذرا میرے بل بھی تے ویکھو نا مینوں بار بار پاک کہن والے ہو جاؤ میں تانوں بھی گناہاں تو پاک کر چھڈیا وے اللہ اکبر اللہ کتنا فائدے سبحان اللہ کہن دا ذرا محبت نہ کہنا سبحان اللہ اللہ اکبر اللہ وہ سارے جگ وچوں کوئی روشنائی تے مکے وچ چن چڑھیا سارے جگ وچوں کوئی روشنائی تے مکے وچ چن چڑھیا مکے وچوں گل خوشبوواں دے گل گئے مکے وچوں گل خوشبوواں دے گل گئے رب دیاں رحمتاں دے دروازے کھل گئے رب دیاں رحمتاں دے دروازے کھل گئے ہے جے رحمت ریم جم لائی تے مکے وچ چن چڑھیا اللہ اکبر اللہ میں قربان جاواں میری آقا فرماتے نے کہ ماہر قرآن خندا ہے قرآن دی گج وج کے تلاوت کرنے والا قرآن نو سونے طریقے نال پڑھن والا یعنی قاری قرآن حروف و سکنات حرکات و سکنات دے لحاظ نال اللہ دے قرآن دی تلاوت کرنے والا توجہ کریا جے گل بڑی پیاری ہے اللہ فرماتے نے قاری نو تے میں ثواب ضرور دیواں گا کیوں میرا قرآن جو پڑھدا پیا ہے ایک دوسرے پاس ایک بندہ قرآن پڑھدا پیا ہے جے کول چج نال پڑھیا نہیں جاندا کچھ پڑھ لیندے کچھ دے کول اڑ جاندا کدی صبر دی غلطی کدی دیر دی غلطی اللہ ایندا کی کرے گا فرمایا قاری نو ثواب الگ دیواں گا اس بندے نو میں ثواب دوہرا دے چھڈاں گا کچھ پڑھندا دے چھڈاں گا کچھ اڑاندا دے چھڈاں گا اللہ اکبر اللہ میں قربان جاواں جاؤ جاؤ میرا دعویٰ ہے پوری کائنات اندر واحد قرآن کتاب ایسی ہے جنوں پڑھندا بھی ثواب لبدا ہے تے اڑندا بھی ثواب لبدا ہے ادھر جناب انگلش پکڑ کر کے کھڑا ہے ادھر بیالوجی ہاتھ اندر پکڑ کے کھڑا ہے ادھر انگلش دا سبجیکٹ ہاتھ اندر پکڑ کے کھڑا ہے ٹیچر صاحب کہندے نے چل بھئی سبق سنانا پہلا لفظ پڑھیا
دوجا بھول گیا نے زور نال تھپڑ ماریا منہ تے وہ کہندا تینوں پڑھنا نہیں ہوندا تینوں پڑھ نہیں ہے پڑھندا تو جناب بھول بھول کے پڑھدا پیا ہے آسماناں تو آواز آندی او میرے ول بھی تے ویکھنا دنیا دیاں کتاباں پڑھے بھول جائے تے تھپڑ بجدے نے میرے قرآن دی تلاوت کر بھول جائے تے میں تینوں جنت دا داخلہ دے چھڈاں گا اللہ اکبر کتنیاں عظمتاں والا قرآن ہے کتنیاں شاناں والا قرآن ہے اللہ اکبر میں تے سوا تے کہنا مسلمان قرآن دے نیڑے آؤ قرآن دے نال آیا بہارا بولنا پہ یار نعرہ تکبیر سنت مسلک اہل حدیث احمد بن یمین عبد صاحب ملاد اسلام اس دیشہ اللہ اکبر اللہ مسلمان قرآن دے نیڑے آؤ قرآن دے نال آیا بہارا میں قرآن دے کر سپارے تو صدقے میں قرآن دے کر سپارے تو صدقے ہویا جسی تے نازل پیارے تو صدقے ہویا جسی تے نازل پیارے تو صدقے کلام خدا نو جنا سینے لایا انہاں تے رب نے کتیاں بہارا اللہ اکبر اللہ نے قربان جاوا قدرات محترم ویلا بیٹھے اللہ دے قرآن دی تلاوت کریا کرنا انج پڑھیا کر فرمایا وذکر فی الکتاب مریم اذ انتبذت من اہلها مکانا شرقیا فاتخذت من دونهم حجابا فأرسلنا إليها روحنا فتمثل لها بشرا سويا قالت إني أعوذ بالرحمن منك إن كنت تقيا قال إنما أنا رسول ربك لأحب لك غلاما زكيا قالت أنى يكون لي غلام ولم يمسسني بشر ولم أك بغيا قال كذلك قال ربك هو علي حينا ولنجعله آية للناس ورحمة منا وكان أمرا مقضيا فحملته فانتبذت به مكانا قصيا فأجاء المخاض إلى جذع النخلة قالت يا ليتني مت قبل هذا وكنت نسيا منسيا فناداها من تحتها ألا تحزني قد جعل ربك تحتك سريا فحثي إليك بجذع النخلة تساقط عليك رطبا جنيا فكلي واشربي وقري عينا فإما ترين من البشر أحدا فقولي إني نذرت للرحمن صوما فلن أكلم اليوم إنسيا اکبر اللہ میں قربان جاواں اللہ اکبر کاش تینوں قرآن مزہ دن لگ جائے میں تے رب کعبہ
دی قسم اٹھا کر کے کہندا پیا وا قرآن دیاں تلاوتاں کردیاں بندے دے دل اندر نور پیدا ہو جاندے بندے دا سینہ منور ہو جاندا ہے اللہ اکبر قرآن بکھری تاثیر رکھدا ہے قرآن بکھری برکت رکھ دے سبحان اللہ اللہ اکبر اللہ نے قربان جاواں ایک گل ہور یاد رکھو قرآن پڑھیا کرو لیکن قرآن نو سمجھن دی بھی کوشش کریا کرو اے نہیں کہ قرآن پڑھ کے بیٹھ گئے تیاں پاریاں دی تلاوت کاری صاحب نے کر چھڈی وہ نہ کر چھڈی تسی سن لئی نہ کاری صاحب نو پتہ الا ماشاء اللہ کئی قرائے کرام نو قرآن پاک دا ترجمہ آندا تے کئیاں نو نہیں آندا ادھر کاری صاحب نے پڑھ لیا نہ کاری صاحب نو پتہ قرآن کی دسدا ہے نہ سن والیاں نو پتہ قرآن پاک نے کی دسیا ہے اے جس رکوع دی میں ہن تلاوت کر کے کھٹیاں وا اللہ تینو توفیق دے وچ صبح ترجمے والا قرآن پکڑ لوی اور ترجمے والا قرآن پکڑ کر کے ذرا بی بی مریم دا قصہ تے پڑھ کے ویکھی نا اللہ دی قسم تیرا ایمان تازہ ہو جائے گا میریاں ماما بہناں میری گفتگو سندیاں پیاں نے میں اپنی ماما بہناں نو کہاں گا اور نہیں تے کم سے کم سورہ مریم دا ترجمہ ضرور یاد کرو تہانوں سورہ مریم دا ترجمہ آنا چاہیے تاکہ پتہ لگے قرآن کی دسدا پیا ہے اللہ اکبر جدو بندے نو قرآن آن لگ پیندے جدو بندے نو قرآن دا ترجمان لگ پیندا ہے نا میرے ویرو تو پھر پڑھن دا لطف بھی وکھرا ہویا کردا ہے نا مثال دے طور تے میں قید پڑھ کے سنانا فرمایا یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفہ وانقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا ہن تواں دے ترجمے دا پتہ نہیں لگا لیکن دا ترجمہ پڑھو تے تسی ہر آیت کہو سبحان اللہ اللہ ترجمہ انج تانوں سنانا وا سونا بیٹھ جا رب آکھیں آتے تھوڑا آرام بھی کر لیا کر اکھیاں بھی تو ہنجواں دے کدی خالی جام بھی پر لیا کر اگو رو کر یاری جواب دیتا میں تے کسی آرام نو جاندا نہیں اے گناہگار امت دا غم ڈاڈا تائیوں سکھ دیاں نیند رمان دا نہیں اللہ اکبر اللہ قرآن دا ترجمہ پڑھیا لطف بندے دا دوبالا ہو جاندے اللہ اکبر میں قربان جاواں میرے پیغمبر دے ایک صحابی مسجد نبی دے اندر قرآن دی تلاوت کیا کردا ہے میرے پیغمبر اپنے گھر اندر تشریف فرماؤ مائی عائشہ صدیقہ کسے کام دی گرد نال باہر نکلیاں نا اللہ اکبر قرآن دی تلاوت سنی تے کن لا کر کے جناب کھڑیاں ہو گئیاں میرے پیغمبر نے دیکھی عائشہ خجے تک نہیں آئی میری آقا آپ چلے گئے تے کی ویکھیا مومنہ دی ماں نے کن مسجد نبی دی دیوار نہ لگائے تے اکھاں چوں خنجواں دیاں لڑیاں نکل دیاں پیاں نے اکھاں برس دیاں پیاں نے اللہ اکبر اللہ میری آقا فرماتے نے مایوب کی عائشہ عائشہ رون دی وجہ تے دسو نا فرمایا محبوب جی سنو نا قرآن دی تلاوت کرنے والا کتنا پیارا قرآن پڑھتا پیا ہے میرے پیغمبر نے بھی کان لایا میری آقا دی قرآن دی تلاوت سن لگ پینے اللہ اکبر اللہ اگے مومنہ دی ماں دیاں اکھاں برس دیاں سن خون میرے پیغمبر دیاں اکھاں بھی ڈلن لگ پیاں میری آقا بھی رون لگ پے قرآن سن کر کے میری آقا روندے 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 میرے پیغمبر مسجد نبی دے اندر گئے انج جا کر کے میرے پیغمبر اپنے کاری حضرت ابی بن کعب دے پیچھے کھڑے ہو گئے اللہ دے قرآن دیاں تلاوتاں کردے جا رہے نے حضرت ابی قرآن دیاں تلاوتاں کردے جا رہے نے میرے پیغمبر نے بے ساختہ آسمان بل ہتھاں نوں اٹھایا اے کائنات دے رب میں تیرا کنا کو شکریہ ادا کراں تو میری امت دے اندر ایڈیاں سونی
بولیاں آوازاں والے کاریاں نو پیدا کر چھڈیا ہے میرے پیغمبر دی گل سنی تے حضرت ابی نے مڑ کر کے میرے محبوب وال ویکھیا توجہ توجہ کریو سونیا اللہ اکبر اللہ واہ بھائی میں تیریاں جوڑیاں تو دنیا دیاں دولتاں وار چھڈاں تیرا قرات کرنا کتنا پسند میرے پیغمبر نو میرے آقا فرماتے ہیں بھائی یار بس کا تو کر گئے پڑھنا قرآن پڑھنا اللہ اکبر اللہ اللہ اکبر اللہ حضرات محترم توجہ کرنا چند آخری گلاں بیان کیا کرنا وا میرے محبوب علیہ الصلوۃ والسلام فرماتے ہیں بھائی پیاریا چل نا یار چل قرآن دیاں تلاوتاں مینوں کر کے سنا حضرت ابی ادا کردے نے محبوبا نادل تو ہاڈے تے ہووے تے تلاوتاں میں کر کے سناواں نادل تو ہاڈے تے ہووے تے قرآن میں پڑھ کے سناواں اللہ اکبر اللہ جی جی محبوب سونیا انج تے نہیں ہو سکدا میرے آقا فرماتے ہیں بھائی یار قرآن دی تلاوت کرنا تیری تلاوت کلا میں نہیں سننا چاہتا تیرے قرآن دی تلاوت نو کائنات دا رب بھی آسماناں تے سننا چاہتا ہے اللہ اکبر اللہ حضرت ابی دیاں اکھاں ڈل پیاں ادا کرتے ہیں محبوبہ کیا رب نے میرا نام لے کر کے آنکھیں کیوں بھئی ہو کبو تلاوت کرے میں کتنی نصیبہ والا کی کائنات دے رب نے میرا نام لیا ہے اللہ اکبر آ سونیا اللہ دے قرآن نال پیار پا کائنات دا رب تیرے نال پیار پائے گا تے جدو تیرا پیار رب نال پہ جائے گا تے پھر گلاں کا دیاں چل دیاں فقیر دا آخری پیغام سننا کہ یاری سچے دلو رب نال جوڑ بندیا توجہ کرنا وہ یاری واہ فیصلہ آبادیو ٹل میرا لگ گیا تے ناڑے نقوی دے لا چھڑے گئے بڑی گل ہے تسی کیوں لایا ممی لا دینا حضرت مولانا سید صفدین شاہ صاحب نقوی حضرت مولانا عبدالروف یزدانی صاحب حضرت مولانا میں صاحب اللہ توجہ کرنا ذرا او یاری سچے دلو رب نال جوڑ بندیا توجہ کرنا ذرا آخری گلاں چند منٹ مینوں برداشت کر لو اللہ اکبر او یاری سچے دلو رب نال جوڑ بندیا یاری سچے دلو رب نال جوڑ بندیا بوا پروردگار دا بوا پروردگار دا نہ چھوڑ بندیا یاری سچے دلو رب نال جوڑ بندیا او دے در اُتے کدی بھی دعا آئی نہیں پیار سچی سرکار نال پایا ہی نہیں او دے کوئی اُتے کدی بھی دعا آئی نہیں پیار سچی سرکار نال پایا ہی نہیں بخشی جتے انہیں ڈاکو